ساری رات یوٹیوب تے گزار دیتی ہے، ساری رات لوکاں دیاں بیٹیاں تے بہنا انہاں نو تک دیاں گزار دیتی ہے۔ اے نا میرے بھائی اے جوانی رب نے دیتی ہے، اے دیتے مان نہ کریا کر، پتہ نہیں کس موقع تے رب جوانی واپس لے لینا، پتہ کوئی نہیں۔ راتاں بڑیاں ہی قیمتی نے، تینوں دسیاں نہیں کسے، کملے آؤے نہیں ساریاں راتاں سون دیاں، تینوں دسیاں نہیں کسے، کملے آؤے نہیں ساریاں راتاں سون دیاں، ساری عمر تو پاپ کمانا ہے، کچھ راتاں پاپ نو دھون دیاں، تینوں دسیاں نہیں کسے، کملے آئے نہیں ساریاں راتاں سون دیاں، ایمی ہس ہس کے عمر گزار لئی، کچھ راتاں رب اگے رون دیاں، رحمت دا سمندر وگیا ہے، رحمت دا سمندر وگیا ہے، کر ہمتاں خود نو ڈبون دیاں، تینوں دسیاں نہیں کسے، کملیا ہوئے نہیں ساریاں راتاں سون دیاں، فرمایا وَرَجُلٌ شَبَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ فَأَعُوذُ بِاللَّهِ السَّمِيعِ الْعَلِيمِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا۔ صدق اللہ العظیم۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد انگن بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے عزیز بھائیوں، محسن بزرگوں اور دوستوں، اس وقت آسمان دا سورج ساڑھے تو کئی ہزار میل دور ہے، اس دے باوجود سورج دی حدت اور شدت دا اے عالم ہے کہ فل گرمی اندر بندہ 5 منٹ بھی سورج دے نیچے کھڑا نہیں ہو سکتا، تو ایک وقت آنے والے جدو اے ہی سورج 1 میل دے فاصلے تے ہوئے گا، زمین تانبے دی طرح تپ رہی ہوئے گی، اور سارے مرد ساریاں عورتاں سر تو بھی ننگے ہونگے، بدن تو بھی برہنہ ہونگے، پیراں تو بھی ننگے ہونگے، میدان محشر دے اندر امام ابن سرین رحمت اللہ علیہ فرماندے نے
کہ جدوں میدان محشر سجے گا تے انسان نو صرف قدم رکھن دی جگہ ملے گی، اور پھر اے انسان قدم ہلا بھی نہیں سکے گا، کیونکہ اللہ دی طرفوں ہلانے دی اجازت ہی نہیں ہوئے گی۔ ڈر اس دن دا، خوف دا اے عالم ہوئے گا کہ یوم یجعل الولدان شیبا، کہ بچے بھی بڑے ہو جان گے۔ اندازہ لگاؤ جس دن سورج 1 میل دے فاصلے تے ہوئے، زمین تانبے دی طرح تپ رہی ہوئے، سروں بھی ننگے، پیروں بھی ننگے، بدن بھی برہنا، اور اللہ دا ڈر اتنا ہوئے گا کہ بندہ قدم بھی نہ ہلا سکے۔ اندازہ لگاؤ اس وقت کھڑا ہونا انسان واسطے کتنا مشکل ہوئے گا، جس دن انسان کو کوئی سایہ میسر نہیں آئے گا۔ انسان سائے دی تلاش اندر ہوئے گا، اور کھڑا کنی دیر ہونا ہے؟ 1 سال نہیں، 2 سال، 5 سال، 10 سال نہیں۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا 50,000 سال دا دن ہوئے گا۔ انسان سائے دی تلاش اندر، سایہ ملے گا نہیں۔ ایک سایہ ہوئے گا جڑا اللہ دے عرش دا سایہ ہوئے گا، اور او عرش دا سایہ ملے گا کینوں، اور نیچے کھڑا کون ہوئے گا؟ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اپنی کتاب تمہید الفرش دے اندر لکھ دینے کہ 70 قسم دے بندے جنہوں اللہ اپنے عرش دا سایہ نصیب کرے گا۔ حافظ ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ اپنی کتاب فتح الباری دے اندر لکھ دینے کہ 28 قسم دے او لوگ جنہوں اللہ اپنے عرش دا سایہ نصیب کرے گا۔ امام فی الحدیث حضرت امام بخاری رحمت اللہ علیہ صحیح البخاری دے اندر لکھ دینے کہ 7 قسم دے بندے جنہوں اللہ اپنے عرش دا سایہ نصیب کرے گا، اور اے دی دلیل اندر امام بخاری رحمت اللہ علیہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی حدیث لے کر کے آئے۔ حضرات دی وقار، رمضان المبارک دا ببرکت مہینہ، اور آج اس مہینے دا تیسرا خطبہ جمعۃ المبارک، 2 عشرے آج ختم ہو کے تیسرے عشرے دا آغاز ہون جا رہے ہیں، جہدے متعلق نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتقم من النار، جہنم تو آزادی والا عشرہ، اللہ دی رحمتاں لٹن واسطے آئے بیٹھے ہو، تے اس دن دیاں سختیاں، اس دن دیاں جناب صعوبتاں، اللہ دے سامنے کھڑے ہونا، اس دے حوالے نال میدان محشر اندر اللہ دے عرش دا سایہ پان والے احباب انہاں دا تذکرہ خیر کرنا چاہنا۔ پھر میں اپنے گریبان اندر، تسی اپنے گریبان اندر اسی ویکھئے کہ اسی بھی انہاں لوگاں اندر شامل ہے کہ نہیں جنہوں اللہ اپنے عرش دا سایہ نصیب کرے۔ اگر یہ خوبیاں ساڑھے اندر موجود نے الحمدللہ، اگر نہیں تو آئیے عہد کرنا ہے کہ اللہ سانو بھی ایسا بنا دے کہ کل تیرے عرش دا سایہ نصیب ہو سکے۔ آج انشاءاللہ الرحمن بہت سارے اللہ دے مہمان جنہ انشاءاللہ اعتکاف بھی کرنا ہے، اور ایدے جو فضائل و مناقب نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائے انہاں تو بھی مستفید ہونا ہے۔ آئیے ذرا حدیث پاک سماعت فرمائیے، جدے اندر نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے
سات بندیاں دا تذکرہ فرمایا جنہاں نو قیامت دے دن اللہ دے عرش دا سایہ نصیب ہوئے گا۔ حدیث پاک دے الفاظ فرمایا ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال ان النبی صلی اللہ علیہ وسلم قال سبعۃ یظلہم اللہ یوم القیامت فی ظلہ یوم لا ظل الا ظلہ امام عادل وشاب نشأ فی عبادت اللہ ورجل ذکر اللہ فی خلائی ففاضت عیناہ ورجل قلبہ معلق فی المسجد الاخر۔ حدیث پاک دے راوی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ کون ابو ہریرہ؟ میرے پیغمبر علیہ السلام دے جلیل القدر صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ کون ابو ہریرہ؟ جنہاں نے سب نالوں زیادہ احادیث نبی پاک تو روایت کی تیاں۔ ایک محتاط اندازے دے مطابق حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے 2210 حدیثاں نبی پاک صلی اللہ علیہ وسلم تو روایت کی تیاں۔ لوگاں دے دل اندر شک پیدا ہویا کہ ابو ہریرہ کتے اپنے کولوں تے حدیثاں بیان نہیں کری جا رہے آپ۔ ایک بندے نے فیصلہ کر لیا میں ابو ہریرہ دا امتحان لینا ہے۔ انہیں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی دعوت کی تھی، کھانا پکایا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ او دے گھر گئے، کھانا تناول فرمایا تے کہن لگا ابو ہریرہ جی مینوں نبی پاک دیاں 100 حدیثاں سناؤ۔ تے حضرت ابو ہریرہ انہیں نہ پردے اندر کچھ بندے بٹھائے کہ جدوں ابو ہریرہ حدیثاں بیان کرے گا تسی ایک ایک حدیث لکھ دے جانی ہے جلدی جلدی۔ حضرت ابو ہریرہ نے حدیث شروع کی تھی، قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پردے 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 ابو ہریرہ نے ایک مجلس اندر 100 حدیثہ نبی پاک دیاں سنا دیتیاں۔ بندیاں نے پردے اندر بیٹھ کے نوٹ کر لیاں۔ سال گزر گیا، انہیں پھر ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی دعوت پکائیے، کھانا تناول فرمایا۔ کہن لگا ابو ہریرہ جی یاد ہے نا میں تواڈا پچھلے سال بھی کھانا پکایا سی؟ ہاں جی مینوں یاد ہے۔ ابو ہریرہ یاد ہے تسی مینوں 100 حدیثاں نبی پاک دیاں سنائیاں؟ ہاں جی یاد ہے۔ فرمایا میرا دل کر دے ابو ہریرہ اوہی 100 حدیثاں مینوں آج پھر سناؤ نا۔ پردے اندر بندے حدیثاں لے کے بیٹھے۔ ابو ہریرہ نے شروع کی تیاں 100 حدیثاں ابو ہریرہ نے سنا دیتیاں۔ نہ زیر دی غلطی آئیے تے نہ زبر دی غلطی آئیے۔ اے میرے پیغمبر دے صحابہ، اے میرے پیغمبر دے جان نثار جنہ ہر موقع تے میرے پیغمبر علیہ السلام تو جانا قربان کر دیتیاں۔ اس حدیث تے راوی حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عن النبی صلی اللہ علیہ وسلم قال سبعۃ یظلہم اللہ یوم القیامت فی ظلہ۔ فرمایا کل قیامت دے دن اللہ دا عرش دا سایہ 7 بندیاں نوں نصیب ہوئے گا۔ جس بندہ جناب اسیں دیکھو نا نبی پاک دے صحابہ احادیث نوٹ کر دے ساڑھے تک پہنچائیاں۔
تے پیغمبر دی زبان چو کدی بھی کوئی غلط بات نکل دی میرے پیغمبر جو آندے نے حق آندے نے اللہ دے نبی دی زبان چو سچ نکل دے فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی میرے آقا ادو تک گل ہی نہیں کر دے جدو تک اللہ دی طرفوں وحی نہ آ جائے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے 7 بندے سبعتن جنہاں نو کل اللہ قیامت دن اپنے عرش دا سایہ نصیب کرے گا جس دن کوئی سایہ میسر نہیں آئے گا سورج 1 میل دے فاصلے تے ہوئے گا زمین تانبا نما بنی ہوئے گی بدن تے کپڑا کوئی نہیں ہوئے گا 7 بندے پہلے نمبر تے میرے آقا فرماندے نے امام عادل عدل کرن والا حکمران عدل کرن والا بادشاہ عدل کرن والا خلیفہ عدل کرن والا پرائم منسٹر اللہ نے نا قرآن پاک اندر 24 مرتبہ عدل دا لفظ لے کے آندہ ہے دن دے اندر گھنٹے بھی 24 نے 12 دن دے 12 رات دے تے اللہ دسنا کی چاندے نے کہ انصاف 24 گھنٹے ہونا چاہیے انصاف ہر ویلے ہونا چاہیے انصاف ہر گھڑی اندر ہونا چاہیے 8 گھنٹے عدالتاں کھلیاں تے 18 گھنٹے 16 گھنٹے ظالم کھلیا پھردہ نہیں انصاف ہر ویلے ہونا چاہیے انصاف مظلوم دے جناب او دی دہلیز تے پہنچنا چاہیے تے کیویں پہنچنا چاہیے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نو لیاؤ اندہ عادل حکمران حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ نو امیر المومنین نے مدینہ پاک دے اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ نو تشریف فرما تے یاد رکھو نا میرے پیغمبر جیسا حکمران بھی کوئی نہیں تے میرے پیغمبر دے تربیت یافتہ صحابہ جیسا حکمران بھی کوئی نہیں اٹھائیے خلافت راشدہ اللہ دی قسم انصاف لوگانو انہاں دی دہلیز تے ملے آئے امام عادل حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بندہ آیا عمر دے کول امیر المومنین جی میں فلاں بستی دا رہن والا عمر جی دسو منو بھی انصاف ملے گا کہ نہیں ملے گا حضرت عمر فرما دینے 10 ہویا کیے فرمایا جس بستی اندر میں رہنا وا میری بستی دا چودری میری بستی دا وڈیرا بڑائی ظالم ہے عمر جی میری بیوی تے گندی نظر رکھی ہوئی ہے ہر روز میرے گھر آ جاندہ ہے آ کے منو بھی تنگ کردہ ہے تے میری بیوی نو بھی تنگ کردہ ہے حضرت عمر فرماندے نے آج بھی آئے گا جی حضرت روز آندہ ہے فرمایا جا کر چلا جائے تے جا کے اپنی بیوی نو 3 چیزاں انہوں آکی جدوں میں گھر آوانا توڑے تے جدوں میں آواز دے وہاں میری آواز سن دے ایک تے تسی روشنی نہیں کرنی چراغ بجھا کے رکھنا ہے اندھیرا کر کے رکھنا ہے دوسرے نمبر تے جدوں میں آواز دے وانا تے تیری بیوی ایک نکرے لگ کے بیٹھ جائے تے پھر میرے واسطے وضو دا پانی بھی تیار رکھنا ہے تے میرے واسطے کھانا بھی پکا کے رکھنا ہے بندہ چلا گیا رات ویلے حضرت عمر بھی وہ دے گھر پہنچ گئے ہاں بھئی بندہ آیا ہے جی عمر جی بندہ اندر ہے تے جویں حضرت عمر نے سمجھایا سی نا اندھیرا کر اندر موجود ہے حضرت عمر نے آواز لگائی نا تے بی بی جناب او دے مطابق ایک نکرے لگ کے بیٹھ گئی تے اس ظالم نے بھی عمر دی جدو آواز سنی نہ اے حضرت عمر دی آواز سن کے ادھر نو دوڑیا عمر اے دے وال دوڑے حضرت عمر نے دیتے حملہ کیتا
اندھیرے دے اندر تلوار مار کے دی گردن تن تو جدا کر دیتی ہے۔ فرمایا جلدی کرو، چراغ جلاؤ، بتی جلاؤ، لائٹ جلاؤ۔ لائٹ جلائی گئی، او دا سر سامنے پہ آئے تے عمر بیخ کے آندے نے الحمدللہ الحمدللہ۔ وضو دا پانی لے کے آؤ، وضو کیتا حضرت عمر نے، 2 نفل ادا کیتے۔ فرمایا کھانا لے کے آؤ، کھانا آیا، عمر نے رج کے کھانا کھا دائے تے جان لگے نا بندہ کہندا امیر المومنین جی کنا سوالان دے جواب ہی دن دے جاؤ، پوچھ کی پوچھنا چاہنا ہے۔ امیر المومنین تسی اندھیرا کیوں کرایا، چراغ کیوں بجھائے؟ امیر المومنین جی وضو دا پانی کیوں تیار کروایا ہے، روٹی کیوں رج کے کھا دیئے، کی وجہ؟ حضرت عمر فرماندے نے میں دیوہ تاں بجھایا سی کہ او ظالم جڑا تیری بیوی نو تنگ کر دائے کتے میرے قبیلے چو نہ ہوئے، کتے میرا رشتہ دار نہ ہوئے، او دے اندر تکبر آ گیا ہوئے، او دے اندر غرور آ گیا ہوئے تے جدو عمر تلوار چلائے کتے عمر دے ہاتھ نہ کم جان۔ میں اس واسطے اندھیرا کیتا ہے تے جدو میں او دی شکل ویکھی نا او میرے قبیلے چو کوئی نہیں تے میں اللہ دا شکر ادا کیتا، اللہ تیرا لکھ لکھ شکر ہے۔ عمر دے قبیلے اندر ہجے کوئی بغیرت بندہ نہیں پیدا ہویا، میں او شکرانے دے نفل پڑے تے روٹی میں تاں کھا دیئے کہ جدوں دا صبح دا تمہیں دس کے آیا ماں عمر نے ایک لکمہ بھی نہیں کھا دا۔ میں سوچیا ادوں تک عمر روٹی نہیں کھائے گا جدوں تک انہوں انصاف نہ مل جائے۔ انہوں آندے نے امام عادل، انج دے حکمران مل جان پھر میں ویکھاں کون کسے تے کنج ظلم کر دائے۔ آج تے گلی گلی اندر غریب تے ظلم، محلے محلے اندر یتیم تے ظلم، غریباں تے ظلم کر دے ہو۔ آندے حضرت میرا بلڈ پریشر ہائی ہو جاندہ ہے، تیرا بلڈ پریشر ریڑی والے تے ہائی ہوندہ ہے، تیرا بلڈ پریشر مزدور تے ہائی ہوئے، تیرا بلڈ پریشر غریب تے ہائی ہوئے تے چنگے بندے نو دیکھ کے تیرا بلڈ پریشر لو جائے۔ اے بلڈ پریشر نہیں بلکہ بغیرتی ہے۔ بولو کی ہے؟ اللہ محفوظ ہے۔ دیکھ دے روز سوشل میڈیا تے غریباں تے ظلم ڈالیں آلے اے گنہ لے کے اتر دینے تے پھر جو ظلم آندہ کر دے چلے جان دینے۔ نانا اصل وجہ ایک کہ ساڑھے ملک اندر انصاف کوئی نہیں، انصاف دا بول بالا ہو جائے، امام عادل نیک تے اچھے حکمران مل جان، عدالتاں چ انصاف ہوئے، پھر میں دیکھا کون ظلم کر دے۔ اللہ دے نبی فرمان دینے امام عادل، پہلا بندہ عدل کرنے والا حکمران جنہوں اللہ رب العالمین اپنے عرش دا سایہ نصیب کرے گا۔ تے دوسرا بندہ فرمایا وَرَجُلٌ شَبَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ۔ نوجوانہ فرمایا وَرَجُلٌ شَبَابٌ نَشَأَ فِي عبادت اللہ۔ فرمایا او نوجوان جنہوں نشہ لگائے، کادا نشہ؟ چرس دا، بھنگ دا، ہیروین دا، سگریٹ دا، بیڑی دا، نہیں فرمایا وَرَجُلٌ شَبَابٌ نَشَأَ فِي عِبَادَتِ اللَّهِ، جنہوں اللہ دی عبادت دا نشہ لگا ہویا، جنہوں فجر دا نشہ ہے، جنہوں ظہر دا نشہ ہے، جنہوں عصر دا نشہ ہے، جنہوں مغرب دا نشہ ہے، جنہوں عشاء دا نشہ ہے، جنہوں تہجد دا نشہ لگا ہویا۔ وَرَجُلٌ شَبَابٌ نَشَأَ فِي عِبَادَتِ اللَّهِ، جنہوں قیام اللیل دا نشہ ہے، جنہوں اللہ
اللہ دے اگے کھڑے ہون دا نشہ ہے، جنوں رب دے سامنے جھکن دا نشہ ہے۔ جوانی اے جوانا جوانی رب نے دیتی ہے تے انہوں رب دے رستے اندر لا دے کہ آمد دن اللہ تینوں اپنے عرش دا سایہ نصیب کر چھڑے گائے۔ ساری رات فیس بک تے گزار دیتی ہے، ساری رات یوٹیوب تے گزار دیتی ہے، ساری رات لوکاں دیاں بیٹیاں تے بہنا انہوں تک دیاں گزار دیتی ہے۔ اے نا میرے بھائی اے جوانی رب نے دیتی ہے، اے دیتے مان نہ کریا کر، پتہ نہیں کس موقع تے رب جوانی واپس لے لینا، پتہ کوئی نہیں۔ راتاں بڑیاں ہی قیمتی نے، تینوں دسیاں نہیں کسے، کملے آؤے نہیں ساریاں راتاں سون دیاں، تینوں دسیاں نہیں کسے، کملے آؤے نہیں ساریاں راتاں سون دیاں، ساری عمر تو پاپ کمانا ہے، کچھ راتاں پاپ نو دھون دیاں، تینوں دسیاں نہیں کسے، کملے آئے نہیں ساریاں راتاں سون دیاں، ایمی ہس ہس کے عمر گزار لئی، کچھ راتاں رب اگے رون دیاں، رحمت دا سمندر وگیا ہے، رحمت دا سمندر وگیا ہے، کر ہمتاں خود نو ڈبون دیاں، تینوں دسیاں نہیں کسے، کملیا ہوئے نہیں ساریاں راتاں سون دیاں۔ فرمایا وَرَجُلٌ شَبَابٌ نَشَأَ فِي عبادت اللہ، اور نوجوان جنہوں اللہ دی عبادت دا نشہ لگیا ہے، کل قیامت دن اللہ اپنے عرش دا سایہ نصیب کرے گا، تے اگلا بندہ وَرَجُلٌ قَلْبُ مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ، او بندہ نوجوان او بڑا او میری ماں میری بہن جیدہ دل مسجد نال لگیا ہویا ہے، ہر ویلے مسجد جان دی تیاری، ظہر پڑھ لئیے تے عصر دا انتظار کردہ ہے، عصر پڑھ لئیے تے مغرب دا انتظار کردہ ہے، مغرب پڑھ لئیے تے عشاء دا انتظار کردہ ہے، کدی مسجدیاں ٹوٹیاں صاف کردہ پہ آئے، کدی مسجدیاں صفاں ٹھیک کردہ پہ آئے، کدی مسجد دے واشروم دوندہ پہ آئے، وَرَجُلٌ قَلْبُ مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ، اے اللہ دے نال دل، اللہ دیاں مسجداں نال دل لایا ہویا ہے، لڑکیاں نال دل نہیں لگایا، سکولاں نال دل نہیں لایا، کالجاں دل نہیں لایا، مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ اللہ دے گھراں نال دل لایا ہویا ہے، مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ رب دے گھراں نال دل لا کے رکھ دے، مر سارے نہیں جانا ہے، اسی ساری زندگی کما کما کے تھک جانے آئے، حضرت انک کما لے آئے کہ میرے بچے میرے تو بعد عیش کر دے رہن گے، اور تیرے تو بعد عیش نہیں کرنی، تیرے بچیاں نے عیاشی کرنی ہے، حساب میں تے توں دینا ہے، بچیاں نے عیاشی کرنی ہے، قبر اندر جواب اسی دینا ہے، بچیاں نے عیاشیاں کرنیاں نے، اس واسطے نیکی کر نیکی کر جا نیکی کر جا، نیکی مردی نہیں بندہ مر جاندہ ہے، نیکی ختم نہیں ہوندی بندہ ختم ہو جاندہ ہے، تے سب نالوں بہترین نیکی اللہ دے کر مسجد بنانا، انہاں مسجدانو آباد کرنا، انہاں مسجداتے خرچ کرنا، سب نالوں بہترین نیکی ہے۔ آؤ میں توانو مکے لے جاؤں، اللہ سب نو لے جائے، بولو آمین ہے، دل نہیں کردہ اللہ مکے لے جائے، ایسے سال ہی لے جائے،
اللہ دے گھر اندر خامی کوئی نہیں اللہ سانو مکہ بھی وکھا دے سانو مدینہ بھی کا دکھا دے اللہ رمضان دیاں بابرکت کڑیاں نے اللہ ساڑھے نصیب اندر بھی حج لکھ دے کسی نے بڑی پیاری ترجمانی کی تھی اندر آج کر دے پاویں کل کر دے ربا ساڑھیاں نصیباں ویچ حج کر دے آج کر دے پاویں کل کر دے ربا ساڑھیاں نصیباں ویچ حج کر دے مکے تے مدینے دیاں کریے زیارتاں مکے تے مدینے دیاں کریے زیارتاں حتیم وچ بے کے ربا کریے عبادتاں بے شک تیرے بوہے وچ اسی نہیں سجدے پر ساڑیاں نصیباں وچ حج کر دے مل کے دعاں اسی آج کر دے مولا ساڑیاں نصیباں وچ حج کر دے بندہ مکے جاندہ ہے مکیوں پھر مدینے جاؤ اللہ سب نو لے جائے تے مدینے دے پٹوار خانے جاؤ جا کے پٹواری نو پوچھو تے مسجد نبوی ہے نا مسجد نبوی دی سب نالوں پہلے جگہ خرید کے وقف کیتی ہے تے حضرت ابو بکر صدیق نے کیتی ہے پہلی مسجد نبوی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسجد دی جگہ خرید کے وقف کیتی ہے آج بھی جاؤ مدینے دے پٹوار کھانے مدینے دے پٹواری نو ملو سانو مسجد نبوی دی فرد دکھانا اور فرد کڈے تیرے سامنے رکھے نا آج بھی مسجد نبوی دی فرد تے نام لکھے آئے تے حضرت ابو بکر دا لکھے آئے رضی اللہ انج دیاں نیکیاں کرو بندہ ٹر جائے نیکی نہ مکے بندہ مر جائے نیکی نہ مکے اوے انج دی نیکی کرنا جویں جناب نبی پاک دے صحابہ کر دے گئے نے حضرت ابو بکر صدیق حضرت سیدنا عثمان رضی اللہ کو تعالیٰ عنہ مدینے دے اندر مٹھے پانی دا کھو کوئی نہیں حضرت عثمان رضی اللہ کو تعالیٰ عنہ نے کنواں خرید کے وقف کر دیتا مدینہ پاک دے اندر میں او جگہ دیکھیے جتھے بیر عثمان سی ہونوں تے ہوٹل بن گیا ہے بڑا خوبصورت ہوٹل بنے ہیں او دی جنی کمائی ہے مدینے دے بینک اندر ایک اکاؤنٹ اندر جان دیئے اتھو غریبہ اندر تقسیم ہوندیے مسکینہ اندر تقسیم ہوندیے غریبہ یتیمہ تے تقسیم ہوندیے تے اس اکاؤنٹ آج بھی او اکاؤنٹ نام تے وے تے میرے عثمان دے نام تے وے بندہ مک جاندہ ہے نیکیاں نہیں مک دیاں انج دیاں نیکیاں کر کے جاؤ فرمایا وَرَجُلٌ مُعَلَّقٌ وَرَجُلٌ قَلْبُ مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ جنہ دے دل مسجدان نال جڑے ہوئے مسجد دی تعمیر و ترقی اندر حصہ لین والے تے اگلا بندہ ہے فرمایا وَرَجُلَانِ تَحَابَّ فِي اللہ وَرَجُلَانِ تَحَابَّ فِي اللہ فرمایا او دو بندے جڑے آپس اندر محبت کر دینے تے صرف اللہ دی رضا واسطے جڑے آپس اندر محبت کر دینے صرف اللہ واسطے کسے دا جاہو جلال دے کے نہیں محبت کر دے کسے دا جناب لباس دے کے محبت نہیں کر دے کسے دا حسن دے کے محبت نہیں کر دے انہاں دا بیٹھنا بھی اللہ واسطے انہاں دا اٹھنا بھی اللہ واسطے انہاں دا ملنا بھی اللہ واسطے محبت کرن والے اوے دوڑائیے نظر
اسی تے مطلبی یار بنائے ہوئے جناب مطلب دیاں دوستیاں مطلب دیاں یاریاں ایم پی اے دی دوستی مطلب دی ایم این اے دی دوستی مطلب دی کسے دے نال پیسے دی دوستی کسے نال روٹی دی دوستی دوستی تے یاری لانی ہے تے رب دی رضا واسطے لائے اللہ دی قسم رب واسطے محبت کرے اے دی ٹھاٹھی بڑی ہے اللہ واسطے محبت کرے اے دا مزہ ہی بڑا ہے کدی کسے عالم دین نہ دوستی لانا کدی کسے حافظ قرآن نال یاری لانا جیڑا ہر ویلے قال اللہ و قال الرسول دیاں صداواں بلند کردا ہے کدی کسے نو جا کے آکھنا ہے یار میں تیرے نال محبت بڑی کردا ہے اللہ واسطے تے جدوں اللہ واسطے محبت ہوئے گی صحیح مسلم دی حدیث حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے آقا فرما دینے ایک بندہ ہر 15 دنی ہر 2 ہفتی ہر 20 دنی اپنے یار نو ملن جایا کردہ اپنے دوست نو ملن جاندہ اللہ دی رضا واسطے جاندہ ایک دن اللہ نے ایک فرشتہ انسانی شکل مسلم شریف کی حدیث پڑھیا اللہ نے انسانی شکل اندر ایک فرشتے دیاں ڈیوٹیاں لگائیاں اے دے رستے اندر کھڑا گیا جدو ننگن لگانا انہا سلام دعا کیتی ہے اندھا یار کدھر چلنا ہے جی میں اپنے فلان دوست نو ملن چلنا ہے کوئی لالچ واسطے ملن چلنا ہوئیں گا کوئی روٹی کھان چلنا ہوئیں گا اندھا روٹیاں تے پہلے بھی بڑیاں کھائی دیاں نے روٹیاں تے گھر بھی کھاندہ رہنا وا میں صرف اللہ واسطے اپنے یار نال محبت کردہ وا اللہ واسطے محبت کردہ وا میں تے ہر 15 دنی تا ملن جانا وا آسمان تو آواز آندی ہے میرے فرشتے انہوں میرا پیغام سنا دے اے اپنے یار نال اے اپنے دوست نال اللہ واسطے محبت کردہ ہے تے میں رب بھی اے دے نال محبت کردہ وا وَرَجُلَانِ تَحَابَّ فِي اللَّهِ اللہ واسطے محبت کرو لالچ کٹ دیو حسن دی محبت نہ ہوئے پیسے دی محبت نہ ہوئے کوئی لالچ نہ ہوئے تسی محبت رب واسطے کرو رب تواڈے نال محبت کرنی شروع کر دے گا تے اگلا بندہ فرمایا وَرَجُلٌ طَلَبَتُهُ وَرَجُلٌ دَعَتُهُمْ امرأة ذات منصب و جمال فرمایا او نوجوان جنہوں کوئی خوبصورت لڑکی امیر بھی ہوئے حسن بھی ہوئے جلوت اندر خلوت اندر تینوں برائی دی دعوت دندیے تے اے نوجوان آندائے قال انی اخاف اللہ بی بی میرے دل اندر اللہ دا ڈر ہے اللہ دا خوف ہے میں برائی نہیں کر سکتا حسن بھی سامنے پیسہ بھی سامنے سب کچھ سامنے ہون دے باوجود نوجوان آخدہ انی اخاف اللہ منوں اللہ دا ڈر اللہ دا خوف ہے بی بی میں تیرے نال برائی نہیں کر سکتا تے جیدہ کھائیے نا جس کردہ نمک اوتھے برائی ویسے بھی نہیں سجدی اوتھے برائی ویسے بھی نہیں چنگی لگ دی تے توں اپنے حسن تے مان کردہ پھرنے آتے نو میں ایک حسین وکھاما تیرا حسن کادہ حسن ہے حسن ویکھنا ہے جناب یوسف دا ویکھنا کمرے بند تالے لگے ہوئے کنڈیاں لگیاں ہوئیاں ایک زلیخا ہے تے دوسرا میرا یوسف ہے علیہ السلام حضرت یوسف زلیخان دیئے وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَنْ نَفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ قالت حیت لک قال معاذ اللہ بی بی زلیخا کہنے لگی یوسف ویکھنا میں تیرے لئی تیار ہو کے آئی یار کہے زلیخا یوسف میاں ات سنوں پیار تہاڈا
کہے زلیخا یوسف میاں اتے سانو پیار تہاڈا یوسف کہے زلیخا تائیں سانو پیار اللہ دا کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیاں کلیاں یوسف کہے ہزاراں کلیاں تے مٹی دے وچ رلیاں انی اخاف اللہ دا ڈر پیدا کر لے نوجوانا نہ کسی دیاں عزتاں تکیا کر نہ کسی دیاں عزتاں ول ویکھیا کر نوجوانا انج دا نوجوان بن جا جویں حضرت پاک پیغمبر علیہ السلام دے صحابہ بنے اے بھی تے نوجوان ہے نا جدا نام محمد بن قاسم 17 سال دی عمر بر صغیر چو ایک بی بی نے خط لکھیا محمد بن قاسم لوگ میری عزت تے ڈاکا پانا چاندے نے کوئی نوجوان ایسا نہیں جڑے آن کے میری عزت بچا لے تاریخ اندر لکھیا ہے محمد بن قاسم نے خط پڑھیا اسے ٹائم سفر دا آغاز کیتا نہ دن ویکھیا نہ رات ویکھی نہ سمندر ویکھیا نہ دریا ویکھیا چلدا تے تاریخ دے الفاظ نے محمد بن قاسم ستا ہوندا اچانک اٹھ کے دوڑ پیندا نالے چیخ دا تے نالے آندا بی بی میں تیرے وال آ رہا تیری عزت بچان واسطے انج دا نوجوان بن جا انج دا نوجوان بن جا اللہ تینوں اپنے عرش دا سایہ نصیب کر چھڑے گا کنج دی نوجوانی ہونی چاہی دیئے کنج دا جوان ہونا چاہی دائے ادھر ویکھنا دلی دے اندر مدرسہ ہے دہلی دے اندر حضرت نصیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ نے مدرسہ تعمیر کیتا طالب علم پڑھن واسطے آئے دور دراز تو آئے ادھو کھانے دا اہتمام مدرسے اندر نہیں ہوندہ لوگاں دی ڈیوٹی لگی ہوندی کوئی کسے دے کار کھانا کھان جاندہ کوئی کسے دے کار جاندہ کوئی کسے دے کار جاندہ محدث نصیر الدین محدث دہلوی نصیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ دے مدرسے دا ایک طالب علم نوجوان ہے ڈیوٹی لگ گئی تو فلاں کار دے اندر کھانا کھان جانا ہے کار بڑے امیر آدمی دے اے روز کھانا کھان جاندہ ایک دن کار دے اندر کوئی نہیں بی بی فریفتہ ہو گئی اس نوجوان تے انہوں گناہ دی دعوت دن دیئے اللہ دے قرآن دا طالب علم کہندہ بی بی اسی گناہ نہیں کر دے نالے جیدہ نمک کھائی دے جیدے کروں روٹی کھائی دیئے او دیاں عزتاں نہیں تکی دیاں تو اسی سنے ہیں ایک چور رات نو چوری کرن واسطے کسے دے کار گئے نیرے وچ ہاتھ وجہ کسے چیز اندر چیک کیتا تے نمک سینا کہن لگا چلو یارو چلیے استاد جی ڈاکا مارن آئے ہیں خالی ہاتھ کیویں چلیے فرمایا ہن اس گھر دا نمک کھا لیا ہن ڈاکا مارنا او چور چنگے تیرے نالوں جڑے جس گھر دا کھا لین اس گھر دی عزت وال نہیں تک دے اج اسی سانو نو مل جائے نو اڑ جائے اسی نہ یار نو چھڑ دیاں نہ اغیار نو چھڑ دیاں نہ انج دے نوجوانوں نہ انہاں نال یاریاں لاؤ انج دے بندے نہ بیٹھکاں چ بٹھاؤ آندا ہے حضرت زانی ہوئے گا اپنی تھان تے میرے نال بڑی محبت کردہ ہے اور جس رب نے جوانی دیتی ہے جڑا او دے نال نہیں محبت کردہ تیرے نال کیویں کر سکدا ہے اینو موقع ملے دیکھی تیرے کرتے تیری عزت کیویں ڈاکا ماردا ہے نہیں رک سکدا اے آ اللہ دا بندہ بن جا اگر عرش دا سایہ چاہنا ہے نصیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ مدرسے دا طالب علم بی پہلے منتاں کر دی رہی جدوں نہیں منیا ڈران تے آ گئی آندہ جے میرے نال بجاندی جے میرے نال برائی نہیں کریں گا میں رولا پا دیاں گی تیرے تے الزام لگا دیاں گی اللہ دا ولی نوجوان ڈر گیا کہنے لگا بی بی ٹھیک ہے میں نو تھوڑا جا واش روم جان دی اجازت دے آج کل دی طرح واش روم
واشروم تے ٹائلٹ کوئی نہیں پچھلے زمانے دے انہیں جا کے گندگی کٹھی کی دیئے اپنے کپڑیاں تے مل لیندہ تے واپس آیا بی بی لے میرے نال جو کرنا چاہنی ہے کر لے انج ناکتے ہاتھ رکھے آندھیے چلا جا میرے کرو کی کر کے آگے آئے تیرے وچوں تے بو آ رہی ہے ایک کہن لگا بی بی اے بو ختم ہو سک دیئے پل زنا والی بو ختم ہو نہیں سکتی برائی والی بو کدی بھی ختم نہیں ہو سکتی تے نالے بی بی ایتے مقافات عمل آج میں کسے دی بہن نال گناہ کرنگا کل میری بہن نال کوئی کرے گا آج میں کسے دی بیٹی نال گناہ کرنگا کل میری بیٹی وال بھی کوئی ویکھن والا ہوئے گا اس واسطے بچیے اس گناہ تو اے نوجوان انجی ٹھٹھڑ دی سردی دی رات اندر واپس مدرسے گیا گیزر دا انتظام کوئی نہیں ٹھنڈے پانی نال نہاند ہے تیرے سردی لگ گئی ایسے حالت اندر فوت ہو جاندہ ہے جنازہ تیار ہویا اے دن میت چوں خوشبوئاں آ رہیاں لے اے دے کفن چوں خوشبوئاں آ رہیاں لے لوگ جنازہ اٹھا کے جا رہے انج لگ دے جی میں کوئی اگر بتیاں لے کے جنازے دے نال نال جا رہے ہیں جا کے قبر اندر اتارے ہاں تے قبر دی مٹی چو بھی خوشبوئاں آ رہیاں نے اے کیڑی خوشبو ہے اس خوشبو دا نام کیے انی اخاف اللہ اس خوشبو دا نام اللہ دا ڈر اللہ دا خوف اس واسطے رب کو ڈر جاؤ کہ چھواں بندہ جنہوں اللہ دے عرش دا سایہ نصیب ہونا ہے فرمایا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا جڑا بندہ کلا بے کے تے رب نو یاد کردہ ہے نکرے بے کے اپنا دل رب نہ لایا ہویا ہے ہر ویلے اللہ دا ذکر کرن والا بندہ وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا انج ادھی رات دا ویلا ہے نیند نہیں آندی پئی بیوی بھی دور ہے بچے بھی دور نے بیماری دی وجہ نال پوچھدا بھی کوئی نہیں میرا اللہ آندہ اے میرے بندے کیوں پریشان ہے کوئی کال نہیں کرتا کوئی نیڑے نہیں لگدا بندے میرے در تے آ میں تیرے نال گلاں کرنوں تیار اٹھ کے مسیح تے آ جاندا ہے وضو کردا ہے ہاتھ توندا ہے تے ہتھاں دے گناہ یاد آ گئے پیر توندا ہے تے پیراں دے گناہ یاد آ گئے اکھاں چوں آنسو ڈل پے پانی دے قطرات نال مل گئے انج نکرے مسجد آ کے بہ گیا اللہ میں تے گناہاں دا پریا ہویا اللہ میں تے گناہاں دا ڈیپو لے کے آیا اللہ فرماتے نے میرے بندے تو آگے آئے نا میرے در تے میرے کولوں ڈر کے آگے آئے ہن تیرے آنسو پونجن دیر لگ سکدی ہے پر میرے گناہ معاف کرن اندر دیر ہو سکدی نہیں ہو سکتی وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا تے آخری بندہ نہ سکا بندیاں جو فرمایا وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ وَأَخْفَاهَا اللہ دے رستے اندر خرچ کرن والا ہے تے اس طریقے نال خرچ کردہ ہے اللہ دے راہ وچ خرچ کردہ ہے تے سجے نال کردہ ہے تے کھبے نو پتہ بھی نہیں لگن دیندا ہے یار رمضان المبارک دا ببرکت مہینہ تے ببرکت کھڑیاں کھائیاں ہوئیاں رب نے سانو نصیب کیتیاں ہوئیاں گناہ لے کے رب دے در تے آ جائے تے اپنے گناہاں دیاں معافیاں مانگ لے تے آکھیا کرو صلی نو مولا غلطیاں دا ٹیر لے کے مولا غلطیاں دا ٹیر لے کے میں تیرے در تے آ گیا اللہ غلطیاں دا ٹیر لے کے مولا غلطیاں دا ٹیر لے کے میں تیرے در تے آ گیا
معاف کر دے مالکا میں تیرا نام پکاریا تے عرش تو آواز آندی ہے ہاں ہاں بندے تو ہے آیا ہاں ہاں بندے تو ہے آیا میں بڑا غفار ہاں ہاں بندے تو ہے آیا میں بڑا غفار تو غلطی کر کے معافی منگ لئی ہن میں تیرا یار ورجل تصدق بصدقۃ واخفاها فرمایا اللہ دے رستے اندر خرچ کردا ہے تے کیویں انج خرچ کردا ہے اعلان کروا دیتا مسجداں چ سارے غریب کٹھے ہو جاؤ سارے یتیم کٹھے ہو جاؤ اے لائناں چ لگ جاؤ بیوہ عورتاں بھی لائناں چ لگ جاؤ یتیم بچے بھی لائناں چ لگ جاؤ تے جیو نیوز والے ہو تسی بھی آ جاؤ دنیا نیوز والے ہو تسی بھی آ جاؤ میں اس غریب عورت نو ایک تھیلا آٹے دا دینا ہے تے تسی تصویراں کھچ کے تسی ویڈیو بنا کے اس غریب دی غربت دا مذاق اڑاؤ انج خرچ کرنا نا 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 انج نہیں خرچ کرنا یہ تے ساڈا معاشرہ انج دا ہو گیا ہے اسی لوگاں دیاں مجبوریاں تو نجائز فائدے چک دے ایک آٹے دے تھیلے واسطے لوگاں دی غربت دا مذاق اڑانے آئے تین گھنٹے بیوہ عورت لین وچ لگی ہوئی ہے او دیاں تصویراں کھچیاں جا رہی ہیں او دیاں سیلفیاں بنائیاں جا رہی ہیں او دی غربت دا مذاق اڑایا جا رہا ہے اوے تے تقسیم کرنا ہے تے انج نہ کر بلکہ جا اپنے محلے اندر اپنے رشتہ داراں اندر جا کے ویکھنا کوئی غریب ہے تے چپ کر کے او دے ہاتھ تے رکھاں کسی نو پتہ ہی نہ چلے اج میرے تیرے معاشرے اندر لوگ بچیاں نو نہراں وچ اس واسطے سٹ رہنے کہ اسی انہاں دی غربت دا مذاق اڑانے ہاں سفید پوش بندہ کسے دے اگے ہاتھ نہیں پھیلا سکدا کسے دے اگے ہاتھ نہیں چک سکدا مجبوریاں نے گھیریا ہویا ہے اے اسی انہاں دیاں مجبوریاں تو نجائز فائدہ اٹھانے ہاں نا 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 انج نہ کریا کر بلکہ طریقہ میرے پیغمبر نے دسے آئے میرے آقا علیہ السلام دے کول ایک بندہ آیا اللہ دے نبی جی میں غریب آئے میری کوئی مدد کرو نہ میرے آقا فرماندے نے کوئی کام بھی جاندہ کہ نہیں جاندہ اللہ دے نبی جی لکڑاں وڈ لوانگا فرمایا میرے سے آپ چندہ کٹھا کرو نہ یہ واسطے کلہاڑے دا بندوبست کرو کلہاڑا لے آندہ گیا انہوں میرے پیغمبر نے فرمایا لے کلہاڑا جنگل اندر چلا جا لکڑاں وڈ کے گزارا کرنا اے چلا گیا کافی دیر بعد میرے پیغمبر کو لایا آکے عرض کردہ محبوب سونیا تسی تے منو کلہاڑا دے کے میری غربت مکا دیتی ہے غربت مکاؤ غریبان دی انہاں دا مذاق نہ اڑاؤ انہاں دی عزت نہ مکاؤ جناب خرچ کرو اللہ دے رستے اندر فرمایا وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ وَأَخْفَاهَا سجے ہاتھ نال دیو تے کھبے نو پتہ نہ لگے غریباں تے بھی خرچ کرنا ہے مسکیناں تے بھی خرچ کرنا ہے بیواواں تے بھی خرچ کرنا ہے مساجد تے بھی خرچ کرنا ہے مدارس تے بھی خرچ کرنا ہے انہاں سارے تے خرچ کرو نا آپ پہنچ کے خرچ کرنے دی اللہ سانو توفیق دے چھڑے ہر میدان اندر خرچ کرو رفاع عامہ دے کماں اندر خرچ کرو تے جدوں اے بندہ اللہ دے راہ وچ خرچ کرن والا بن جاندا ہے اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا میں اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب کر چھڈاں گا تے قرآن آندا والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا
اللہ کو دعا ہے اللہ سانو ایسے اعمال کرن دی توفیق نصیب فرمائے جے دے نال کل قیامت دے دن اللہ سانو عرش دا سایہ نصیب کر چھڑے 7 بندے صحیح البخاری دی روایت تواڈے سامنے بیان کیتی ہے اللہ کو دعا ہے اللہ سانو بھی ایسے اعمال کر کے انہاں 7 لوگاں دی صف اندر شامل ہون دی توفیق نصیب فرمائے حضرات دی وقار جس طرح روٹین دے نال رمضان المبارک دے خطبات جمعۃ المبارک دے اندر تساں احباب دے سامنے اپیل کیتی جاندی ہے دینی مدارس واسطے تسی مساجد دی بھی خدمت کر دیو یتیماں بیواواں دی بھی خدمت کر دیو اسی طرح بہت سارے رفاہی کام جنہاں اندر تسی بڑھ چڑھ کے حصہ لیندے ہو لیکن ایک پلیٹ فارم تو اگر خرچ کیتا جائے کہ او دے اندر جماعت بھی او دیاں بنیاداں بھی مضبوط ہوندیاں مسلک دی ترویج بھی ہوندی ہے ساڈی جماعت دا ایک ادارہ الاحسان ویلفیئر فاؤنڈیشن جیڑا کہ اللہ دے دین دا کام کردا ہے تبلیغ دے حوالے نال ہوئے اسی طرح بہت سارے کام اس الاحسان ویلفیئر فاؤنڈیشن دے تحت فری میڈیکل کیمپس بہت سارے اضلاع دے اندر بہت سارے اضلاع دے اندر ایمبولینس سروس دا آغاز پھر واٹر فلٹریشن پلانٹس او دے حوالے نال پبلک لائبریریز پھر تبلیغ دا اہتمام اسی طرح اج کل دے حالات دے مطابق جو ساڈے ضرورت ہے پوری دنیا دے اتے اس وقت میڈیا دے اتے جو دینی تبلیغ دا سلسلہ ہر مسلک اپنے اپنے تحت کر رہے ہیں لیکن ساڈی جماعت دا واحد ٹی وی پیغام ٹی وی اور تسی خوش نصیب لوگ ہو کہ جتھوں دین دی ترویج ہوندی ہے پورے پاکستان دے جڑے 5 چینل نے ٹاپ دے انہاں اندر نام ہے تے پیغام ٹی وی دا نام ہے جدے دینی سوالات دا جواب اور بہت سارے دینی پروگرام دا آغاز اسی طرح موبائل ہسپتال پورے اضلاع دے اندر کام کر دینے اور اس وقت مرکز دے نال بہت بڑا ہاسپیٹل بنایا جا رہے ہیں لیکن انہاں سارے فلاحی کماں دے اندروں مینوں جڑا کام پسند ہے نا وہ اے ٹیلنٹ ہنٹ پروگرام جو کہ ساڑی جماعت نے الاحسان ویلفیئر فاؤنڈیشن دے تحت شروع کیتا ہے ذمہ داری ان ملی ہے تے ایک کام اسی پچھلے سال شروع کیتا مینوں اے دے اندر بڑی خوشی محسوس ہوئی ہے کیونکہ اکثر ادارے اندر کافی ساتھی جاندے نے کہ جڑی بیروکریسی ہے نا زیادہ تعداد مرزائی اور شیعہ دیئے اور شیعہ حضرات نے اس دے اندر اپنے طلبان شامل کرن واسطے باقاعدہ ادا اہتمام کیتا ہے کہ پورے پاکستان چو شیعہ کمیونٹی دے او غریب بچے جڑے ذہین نے انہاں ذہناں نو کٹھیاں کر کے پھر ایک ادارہ بنایا او دے اندر لے جا کے CSS دی تیاری کروا کے آگے بھیجیا جاندا ہے الحمدللہ اے آغاز بھی ساڈے دور اندر ہویا اللہ نے سانو اعزاز دیتا پچھلے سال پورے پاکستان چو آل الحدیث دے جتنے طلباء ذہین طلباء غریب طلباء جڑے ہے ذہین نے پر فیساں دی ادائیگی نہیں کر سکتے امتحان 4-5 جناب طریقے نال امتحان لے کے پورے پاکستان چو 5 ذہن لے گئے الحمدللہ علیہ حدیثاں دے جڑے اس وقت CSSC دی تیاری کر رہے ہیں اور انشاءاللہ اس امتحان اندر بیٹھن گے منو امید ہے انشاءاللہ اللہ سانو ضرور دے اندر کامیابی عطا کرے گا میرے واسطے کام بڑا ہی اچھا لگ گیا میرے دل جڑا باقی یہ کام جتنے بھی نے واٹر فلٹر پلانٹس نے ہسپتال نے ایمبولینساں نے فری ڈسپلنس اے ہے ہی ہے نے اے کام تے ہونے ہی ہونے نے لیکن اے ٹیلنٹ ہنٹ پروگرام اے دے اندر انشاءاللہ ضرور اسی کوشش کرنی ہے تساں احباب دے کے اپیل ہے کہ اے جتنے بھی ادارے مساجد ہون مدارس ہون رفاع عامہ دا کام ہوئے تساں احباب دے تعاون نال چل دینے باہر ساتھی کھڑے ہونگے کوئی ساتھی بھی خالی ہاتھ نہ جائے اے دے اندر بھی ضرور حصہ پانا ہے انشاءاللہ الرحمن تو اڈا لگیا ضائع نہیں ہوئے گا ادا اجر اللہ رب العالمین عطا فرمائے گا وآخر دعوانا الحمدللہ رب العالمین